صلی اللہ علیہ وسلم نے جڑی بیماری حضور دا بخار سی وہ شدت اختیار کر گیا. نبی کریم علیہ السلام دے سر اقدس وچ درد شدید ہو رہے تے بخار بھی ہو گیا. آخر اتنا شدید بخار ہویا کہ نبی کریم علیہ السلام کو اٹھ کے مسجد تک بھی نہیں جایا جا رہا. سرکار نے فرمایا کہ صحابہ جاؤ 7 کنویں دا علیحدہ پانی لے کے آؤ. 7 کنویں دا علیحدہ پانی لے کے رکھیا گیا. سرکار نے ایک بہت بڑے برتن چ بٹھا کے نبی پاک نے فرمایا کہ پانی میرے تے اونڈھیل دیو. 7 علیحدہ کنویں دا پانی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تے اونڈھیلیا گیا. بخار دی شدت دی کمی آئی. اج دی میڈیکل سائنس نے دسیا کہ بخار شدید ہوئے تے ٹھنڈے پانی دیاں پٹیاں کیتیاں جاون, تازہ پانی دیاں پٹیاں کرو, بخار دی شدت مک جاندی. طب نبوی چ میرے نبی نے 1500 سال پہلے دس دیتا کہ بخار دی شدت ہوئے. حضور نے فرمایا بخار دوزخ دی گرمی دی وجہ تو انہوں پانی نہ ٹھنڈا کریا کرو. 7 علیحدہ کنویں دا پانی اڈھیلیا. نبی پاک نو غسل کرا گیا. بخار چ کمی ہوئی. حضور اٹھن لگے کہ میں نماز ادا کراں. دوبارہ غشی دا دورہ آیا. سرکار پھر آپ لیٹ گئے. دوبارہ آپ نو صلی اللہ علیہ وسلم نو ہوش آیا تو میرے نبی نے فرمایا دوبارہ 7 کنویں دا پانی لے کے آؤ. پھر غسل کیتا. پھر بخار تھوڑا کم ہویا. میرے نبی پھر اٹھن لگے. پھر غشی طاری ہو گئی. تیسری بار نبی کریم علیہ السلام نے پھر پانی منگوا کے غسل فرمایا. بخار دی کمی ہوئی. نبی پاک نے فرمایا علی. جی تو آپ نے سنا کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کو جب بخار ہوا تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیا تدبیر اختیار کی. تو آپ سب سے التماس ہے کہ آپ نے میرے چینل کو سبسکرائب کرنا ہے, لائک کرنا ہے, شیئر کرنا ہے اور بیل کے بٹن کو لازمی پریس کرنا ہے تاکہ میری نئی آنے والی ویڈیو آپ تک ضرور پہنچ سکے. میری حوصلہ افزائی کے لیے آپ کا بہت شکریہ. السلام علیکم.